رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فسبحان الذی بیدہ ملکوت کل شیء وإلیہ ترجعون۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف و تحمید کلمات اللہ مالک الملک واسطے، لا تعداد ان گنت درود امام الانبیاء سرتاج الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، ساریاں تعریفاں اس سونے رب دیاں جیدہ سارا جہان محتاج ہے، او کسے دا محتاج نہیں۔ ساریاں تعریفاں اس سونے رب دیاں جو اجڑیاں نو وساؤن والا، بچھڑیاں نو ملاؤن والا، بیماراں نو شفاواں عطا کرنے والا، بے کس لاچار بندیاں دا سہارا بننے والا۔ درود و سلام اس عظیم ہستی تے جنہ دی تعلیم نے حیواناں نو انسان بنا دیتا، جنہ دی تشریف آوری دے نال انسانیت نو معراج حاصل ہوئی، جنہ دی تشریف آوری دے نال بربریت دی چکی دے اندر پسنے والی اس مظلوم عورت نو عزت والا مقام ملیا۔ ربیع الاول دی ابتدا ہو چکی ہے، سارے مسلمان جانتے ہیں کہ وہ مبارک مہینہ جس دے اندر امام الانبیاء سرتاج الرسل محبوب کل ہادی السبل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی۔ بے نیاز رب اپنے معاملات دے اندر، اپنے نظام دے اندر دنیا دی کسی طاقت دا وہ دخل برداشت نہیں کرتے۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ چاہے نبی گل کر سکدا، اللہ نہ چاہے تے نبی بھی گل نہیں کر سکتا۔ یہ وحدہ لا شریک رب۔ ذہن میں سوال تے آندا، مصر دی حکومت بھی مل گئی، اقتدار مل گیا، فوجاں دے مالک نے، خزانیاں دے مالک نے، ساریاں ایجنسیاں انہاں دے کنٹرول وچ نے۔ کسے بندے نو، کسے قاصد نو، کسے سپاہی نو، کسے پیادے نو چٹھی لکھ کے کنان وچ بھیج دندے کہ ابا جی پریشان نہیں ہونا، میں تے رنگی پیا بسنا۔ لیکن جتنی دیر تک اللہ اجازت نہیں دیندا، رب دا نبی ایک لفظ بھی نہیں لکھ سکتا۔ آندا نا ذہن وچ خیال کہ جناب یعقوب نو تے نہیں سی پتا، جناب یوسف نو تے پتا نا کہ میں زندہ تے میرا باپ کنان دے اندر پریشان حال ہے۔ وہ بے نیاز رب ہے۔ رب سمجھنا ہوئے تو سورہ یوسف کا مطالعہ کریا جائے۔
رب نال تا رب کون ہے؟ اگر رب دا تعارف حاصل کرنا، سورہ یاسین دی آخری آیت ایڈے جلال بھری آیا مبارکہ، مشرق دے کلیجے نو ہلا کے رکھ دندی۔ سورہ یاسین دی آخری آیت اللہ مالک الملک فرماتے ہیں فسبحان الذی بیدہ ملکوت کل شیء والیہ ترجعون۔ اللہ فرماتے ہیں پاک او ذات جے دے قبضے دے اندر، جے دے ہاتھ دے اندر بیدہ ملکوت کل شیء، جے دے ہاتھ دے اندر ہر شے دے اختیارات نے، بیدہ ملکوت کل شیء، جے دے ہاتھ دے اندر ہر شے دی ملکیت، ونڈ ہے ہی نہیں، ہر شے کل شیء رب دے ہاتھ وچ نے۔ تے جو تفصیل آسانی نال سمجھ لئیے، میرا رب چاہے نے اختیاراں والا، میرا رب انیاں قدرتاں والا، میرا رب چاہے مصر دیاں منڈیاں دے اندر نیلام ہون والے بردے نو عزیز مصر بنا دے وے، میرا رب چاہے انہاں ویراں نو جڑے کھوہ وچ سٹن والے پرا نے، میرا رب چاہے سوالی بنا کے اسے بردے دے سامنے کھڑا کر دے وے۔ اس میرے رب دیاں بے نیازیاں نے اولاد پیغمبر کھنگ لے کے واپس ٹرن لگی، عزیز مصر نے آکے دی بوری دے اندر پیمانہ رکھ دے آجے، پیمانہ رکھ دیتا، جدوں بوریاں دی تلاشی ہوئی جناب بنیامین دی بوری وچوں پیمانہ نکل دائے، شاہی پیادے، شاہی ہرکارے، شاہی پولیس والے دعائیاں دین لگ گئے، قافلے والے ہو تسی چوری کر کے جاندے پے ہو۔ اے کہن لگے یار اسی چوریاں تے کر دے نہیں، پر تہاڈی گم کیڑی شے ہو گئی؟ کہن لگے سانو بادشاہ دا جو پیمانہ ہے، بادشاہ دا جام ہے او نہیں پیا لبدا، سانو شک ہے کہ تسی چرا کے لے گئے ہو۔ بوریاں پھول دے جا رہے ہیں، پھول دے جا رہے ہیں، ملدا نہیں پیا۔ کہن لگے یار ٹھیک ہے تھوڑے تے کہنے لگے نہیں ہوں سارے نیاں بوریاں پھولو، بندہ بنن واسطے نا پکیاں کرنے واسطے، یہ پکیاں کیتا، پہلے نہیں بنیامین دی بوری کھولی، بوریاں دوسرے بھراواں دیاں کھل دیاں جا رہی، ایک دی کھل گئی، دوے دی، تیسرے دی، چوتھے دی۔ کہنے لگے بھی تسی تے بڑے چنگے بندے ہو، تھوڑی چوری نہیں کیتی۔ کہنے لگے نہیں نہیں اسی ہن گل مکا کے جانا، سارے دیاں بوریاں کھول کے ویکھو، بوریاں کھلدیاں جا رہی ہیں۔ بنیامین دی بوری کھلی، وچوں جام شاہی جام مل گیا ہے، تے جناب بنیامین نو گرفتار کر لیا گیا۔ بھائی سر پٹ دے پے نے ساڈے نال کی بنیا؟ کہنے لگے عزیز مصر ساڈے وچوں ایک بندہ رکھ لا، اینو قید نہ کریں، اے دا باپ تے اگے بہت نمانا ہے، اے دا باپ بڑے صدمے برداشت کری پھردا، اگر اے دی جدائی دا پیغام پہنچیا کتے زندگی دی بازی نہ ہار جائے، او دی جان ختم ہون دا ڈر۔ عزیز مصر کہنے لگا میں ظلم کیویں کراں، چوری کوئی کردا تے سزا کسے ہور نوں دیواں، تسی واپس چلے جاؤ۔ بڑا بھائی کہنے لگا میں نہیں جانا، جتنی دیر تک یا بنیامین نوں لے کے جاواں یا میرا باپ مینوں سد لوے تے یا رب گل دا نکھیڑا کر دے، گل کھل جائے۔ جناب یعقوب کو اولاد پہنچی، رب دا پیغمبر ویندا ہے، اج پھر ایک گھٹ آیا۔ جدوں یوسف نو ٹوریا شامی ویکھیا تے ایک گھٹ آیا، اج پھر 11 ٹورے نے تے ایک پھر نظر نہیں آوندا۔ اوے پوچھیا بنیامین کتھے؟ کہن لگے ابا جی تواڈے بیٹے نے چوری کر لئی، ان ابنک سرقا، تیرے پتر نے چوری کی تے چوری دے الزام وچ گرفتار ہو گیا ہے۔ اللہ دا پیغمبر کہنے لگا یار تہاڈی گل اگلی بھی سچی نہیں سی تے گل تہاڈی اے بھی سچی نہیں، یہ تھوڑیاں اپنیاں بنائیاں گلاں نے۔ اللہ دا پیغمبر کہندا میں صبر کراں گا، میرا رب میری امداد کرے گا، لیکن اللہ دے پیغمبر نوں سکون نہیں آ رہا، رب دے کام نے، بیٹا بادشاہیاں پیا کردا ہے تے باپ غماں دے چکراں دے اندر پریشان ہے، بیٹا عزیز مصر بنیا بیٹھا
تے باپ غم دیاں دھیریاں وچ ڈوبدا جا رہا ہے، اکھاں دیاں بینائیاں مک گئیاں۔ اگر کوئی بندہ باہروں آندا ہے، قافلے لنگدے پے نے، کوئی قافلہ پڑاؤ ڈالدا ہے، اللہ دا پیغمبر اکھاں نبینیاں ہو چکیاں نے، سوٹی دے سہارے باہر حجرے چوں نکلدے نے، پوچھدے نے یار کوئی قافلہ ہے؟ کہنے گے ہاں بابا جی آ قافلہ آیا ہے۔ اللہ دا پیغمبر سوٹی نہ ٹیکدا انہاں کول پہنچدا، انہاں نوں پوچھدے یار مینوں دسو کسے تسی یوسف ویکھیا ہووے؟ آ مردا کس طرفوں آئے تے پوچھ دے ہر ایک تائیں، او جے کچھ خبر یوسف دی تینوں تے مینوں دسی جائیں۔ قافلے آ رہے نے، رب دا پیغمبر احساس نال شاید کسے علاقے جو یوسف دیاں قبراں مل جان، جدوں جواب ملدا کہ اساں تے کتے یوسف نہیں ویکھیا، رب دا پیغمبر یوسف یوسف کردا، پھر سوٹی ٹیکدا اپنے دارالحزن وچ آ جاندا، اپنے حجرے وچ آ جاندا ہے۔ اے تے ہور بڑے پہاڑ غم دے ڈگ پے نے، اوے پترو اے تساں میرے نال کی کیتا؟ ابا جی ساڈے کولوں قسم لے لا، حلف لے لا، انہاں بستی والیاں کولوں پوچھ لا، انہاں قافلے والیاں کولوں پوچھ لا جڑے ساڈے نال آئے، تیرے بیٹے نے چوری کر لئی تے عزیز مصر نے گرفتار کر لیا۔ اللہ دا پیغمبر بڑا ہی غمگین تے بڑا ہی غمزدہ، میرے بھائی انہاں غماں دیاں کہانیاں دا انہاں بابیاں نوں پوچھو، انہاں ماپیاں نوں پوچھو جنہاں دے جوان پتر انہاں کولوں وچھڑ گئے نے، اب کول فوت ہو جاوے بابے باپ او دے کفناؤن دا دفناؤن دا بندوبست کردا، او دیاں گلاں بھل جاندیاں نے کہ تی دفن کر دتا، تے جڑا انج وچھڑ جائے او دی ساری زندگی دل وچوں دماغ وچوں تانگاں نہیں جاندیاں۔ رات نوں بڑی ماں انتظار دے بیٹھی، ماریا دروازہ کھڑکدا، کہندی ہے ہو سکدا میرا بیٹا آیا ہے، بڑا باپ نیندر نہیں پیندی، ماریا باہر کھڑکا ہویا دروازہ کھڑکدا، اے بڑا باپ جُتی پا کے اٹھ کے باہر دیندا، دروازے کھول کے کدے ادھر چھاتی ماردا کدے ادھر چھاتی ماردا کہ میرا پتر نہ آ گیا ہوئے۔ ہتھیں دفن جنانوں کریے تے لتی آس تناں دی، اوے قید ہویاں دی تے بچھڑ گیاں دی تے دل تی تانگ نہ جاندی۔ اے میرے پتروں نے انج نہ کرو، رب دے پیغمبر دیاں آساں بڑیاں لمیاں، اے میرے پتروں مینوں اپنے رب تے اینا اعتماد تے یقین ہے، جاؤ میرے بھی یوسف نو تلاش کرو تے بنیامین نو لے کے آؤ، ہو سکدا کہ میرا رب دونوں نو کٹھیاں نو بھیج دے۔ اللہ دے پیغمبر نے موت تسلیم نہیں کیتی کیونکہ حالات و واقعات دس دے نے یوسف تے موت نہیں آئی، یوسف بچھڑ گیا ہے، رب دا پیغمبر ہے، حالات و واقعات نے اندازہ کرا دیتا ہے یوسف فوت نہیں ہویا، یوسف بچھڑ گیا ہے۔ کہنے گے پترو جاؤ تلاش کرو، اللہ دی رحمت تو بے امید نہ ہو، جاؤ میرے یوسف نو تلاش کرو۔ بڑی حیران کن گل، 40 سال ہو گئے، بعد لکھتے ہیں 80 سال دیاں جدائیاں رہیاں، بعد لکھتے ہیں 40 سال دی جدائی رہی، 40 سال روندیاں بیت گئے، اج بھی آندے جاؤ میرے یوسف نو تلاش کرو، ہو سکدا کہ میرا رب یوسف نو بھی بھیج دے تے بنیامین نو بھی بھیج دے۔ بابا جی کتوں تلاش کریے؟ ایک نے تے چوری کیتی، ہتھی گرفتار کرا کے آیا، یوسف نو فوت ہویا مدتاں ہو گئیاں نے، یوسف نو تے فوت ہویا دنیا تو گیا، کئی سال بیت گئے نے، یوسف نو کتوں تلاش کریے؟ اللہ دا پیغمبر آندا ہے رب دی رحمت تو بے امید نہ ہو سکدا کہ میرا رب اپنی رحمتاں نال میل کرا دے۔ تیاری کرو، اولاد یعقوب پھر تیسری باری تیاری کر رہی، ایک دو نال اشارے کرائے گلاں بھی کر دین، یار بابا جی آندے پہن تے جا رہے ہیں پر بنیامین سال تو پہلے آ نہیں سکدا کیونکہ بنیامین تے چوری دے جرم وچ گرفتار ہو گیا ہے۔ اللہ دا پیغمبر کہنے لگا پترو تسی تمام دی تیاری کرو، میری چٹھی بھی لے جایا جے، عزیز مصر نو جا کے میرا خط بھی سنایا جے۔ میرے ساتھی بڑھا ماں باپ جدوں ان دا حادثہ ہوندا، ماں باپ تے زندہ
दरगोर हो जाते ने, मापे गलियां दा कख बन जाते ने। अल्लाह दा पैगंबर कहंदा पुत्रो जाओ मेरी चिट्ठी लै जाओ। जदों चिट्ठी लैके गए, चिट्ठी ते लिखाउण लग गए, अजीज मिस्र नूं आ जाके मेरा सलाम भी आके आ दे। अजीज मिस्र नूं जाके खत दिता कि जनाब ए बिन्यामीन दे वालिद दा अल्लाह दे पैगंबर जनाबे याकूब दी चिट्ठी तुहाडे नाल है। हुण इन्हां नूं नहीं पता जिहदे कोल चिट्ठी आई ए भी याकूब दा बेटा है। नबी ज़ादे ने पता कोई नहीं कि यूसुफ है। अब बड़िया बड़िया गल्लां समझी जाया करो, नाल थोड़ियां थोड़ियां अकीदा साफ हो जाए। नबी दी औलाद है, इन्होंने नहीं पता भी है यूसुफ। साडे तो बेनमाज साहबजादे होंगे जनाब सतवें महल्ले की गल खबर देन लग जाते हैं। रब की जात तो सवा किसी बंदे को नहीं पता भी कल दे अगले की शायद जिन्नी देर तक रब ना दस। आ रहा के वाकया आज ही जनाब याकूब ने चिट्ठी दी, बाप का नाम लिया तो यूसुफ दी अखां समासु बरसन लग गए। मेरे वाल की चिट्ठी फड़ी फड़ के अखां दे लाई, तेनू चुम चुम सीने नाल लावां नी चिट्ठी है सजना दी है। अल्लाह अकबर, अल्लाह अकबर। ये दुखा दी कहानियां। बाप की चिट्ठी आई, लिखिया की बाप ने जनाब याकूब लिख देन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कहने लगे मैं फरजंद इसहाक नबी दा ते जिसनू शान उचेरी इब्राहिम खलील रबाना ते जद मुबारक मेरी। पढ़ बिस्मिल्लाह इसती पिछे ते लिखा सलाम तुहानू ऐ मुल्क मिस्र देशा तेरा याद न नाम असानू। अव्वल यूसुफ दिल बर सोना ओए अखियां दी रोशनाई खेडन गया ना मुड़ घर आया ते खबर न लगी काई। जंगल विच बगियाड़ा खादा ते सोना दिल बर जानी कुर्ता उसदा लहू भरिया ते साडे कोल निशानी। उस दे गम ने साडे ताई, उस दे गम ने साडे ताई ते मौत करीब ले आंदा। एकदम दर्द फरा के अजाबों ते खाली मूल न जांदा। ताकत गई वजूदों मेरी ते कदमी न टुरया जावे। आजज रह गया हुजरे अंदर ते नैनी नजर न आवे। असां तुहाडे खुश करने नू ते बिन्यामीन घलाया तुसां साडे मारन कारण ते उसनू कैद कराया। एक दुखिया बाप दे दिल दे दुखड़े ने अजीज़े मिस्र। तू आख्या मैं बिन्यामीन नू मिलना, मैनू शौक बड़ा यूसुफ दा भाई है, मैं बिन्यामीन नू मिलना चाहना। तेरा शौक सुन के ते मैं अपने लखते जिगर नू तेरे कोल कर दिता है ते तू मेरे इस गल दा जवाब दे दिता है। असां तेरा शौक पूरा करने वास्ते बिन्यामीन तेरे कोल गला दिता है ते तू सानू मारन वास्ते बिन्यामीन नू गिरफ्तार कर लिया है। अजीज़े मिस्र मैं ते अगे बड़ा दुखिया वां, मेरा ते अग पुत्र मेरे कबर तोड़ गया है। मेरा यूसुफ अगे विछड़िया ओदे गम ने, ओदी जुदाई दे विछोड़ियां दे गम ने मेरी बस करा दी है। इन्नी बस करा दी मेरे वजूद दियां ताकतां खत्म हो गई, मेरे तो कदम भी नहीं चुकया जांदा। ए अजीज़े मिस्र जे बिन्यामीन नू आजाद ना करें ते हो सकदा मेरी जिंदगी दी बाजी बीत जाए। यार तू काम चंगा नहीं कीता, असां तेरा इन्ना ख्याल कीता है ते तू साडे नाल की कीता। ओ जो कुछ उसदी बोरी विचों ते निकलिया माल तो साडा ए कम बिन्यामीन न करसी ते सच यकीन है साडा। ए अजीज़े मिस्र मेरिया बेबसियां वेख अगे दर्द फराक यूसुफ दे सानू
تے موتوں پار لنگایا تساں دوبارہ بلدی اتے تے غم دا بالن پایا دل تڑپدا پیا بڑا دکھیاں ہے تو عزیز مصر پر میں بڑا مظلوم باپ ہاں دکھاں دا ماریا ہویا ہاں بھی میں رب دا نبی کتے اے نہ ہوئے میری زبان چوں تیرے متعلق کوئی بد دعا دے جملے نکل جان جے میری زبان چوں اے تیر نکل گیا اگر اس کمان چوں تیر چل گیا پھر واپس نہیں ہونے میریاں بد دعاواں دا اثر تیریاں 7 پشتاں تک اثر کرے گا اوے عزیز مصر بنیامین دے بڑے باپ ول ویکھ لا میری چٹھی پہنچ جائے تے میرے بنیامین نو چھڑ دینی یاد رکھی میری زبان چوں کتے بد دعا دا کلمہ نہ نکل جاوے اس کمانو تیر دعا دا تے جس دم باہر آسی 7 پشتاں تک تیرے مگروں اس دا اثر نہ جاسی گرم آوازہ درد منداندا تے پاسوں مول نہ جاوے گرم آوازہ درد منداندا تے پاسوں مول نہ جاسی ظاہر ہو کر بامبڑ بلسی تے ویڑا ہاتھ نہ آسی دعا مظلوماں دی رب عالم تے جلدی نال سنیندا اوے غضبوں بعد ترازو دھر کے تے الٹے تخت کریندا اللہ دے سونے نبی نے فرمایا اتقی دعوت المظلوم اوے میرے امتی میرے صحابی مظلوم دی بد دعا کولوں بچ جائیں مظلوم جدوں بد دعا کردا ہے او دے درمیان تے رب دے درمیان کوئی پردہ نہیں ہوندا بلکہ میرا رب فرماندا ہے میرے مظلوم بندے تو میرے کو امداد منگی ہے تیری امداد کرنی ساڈے تے ضروری ہو گئی چاہے ہونے کریے یا تھوڑی دیر ٹھہر کے کریے میں نبی میرا باپ نبی میرا تایا نبی میرا دادا نبی ادھر ذرا نظر مار لیں تے جدوں نبی رب دا تنگ آ کے جدوں رب دے نبی تے ظلم ہون لگ جان تے جے رب دے نبی دی زبان وچوں کوئی بد دعا دا تیر نکل گیا یاد رکھ لیں تیرے حکومتاں بھی مک جان گیاں تیرے تخت بھی الٹ جان گے تے میرا رب بڑا بے نیاز ہے میرا رب تختاں تو سٹ بھی سکدا ہے تے در در بھکاریاں نو تخت عطا بھی کر سکدا ہے جناب یوسف نالے پڑھدے پے نے نالے زارو قطار روندے پے نے اولاد یعقوب حیران ہے عزیز مصر نو ساڈے باپ نال اتنا پیار کتھوں آ گیا گویڑ کردے نہیں یار کتے ہووے نا اے ساڈی نسل وچوں نہ ہووے کتے ساڈا خون نہ ہووے اینا دا پیار باپ نال اینا پیار ساڈے نال بیگانے بندے نہ پیار نہیں کردے اے انج لگدا جویں ساڈا خون ہے کہن لگے عزیز مصر بابے دی چٹھی بھی لے آئے ہاں تے آ تھوڑی جی پونجی بھی لے کے آئے ہاں پیسے بھی کوئی نہیں یا ایوہ العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا ان اللہ یجزی المتصدقین واہ میرے اللہ تیریاں قدرتاں دے قربان جاواں اے تیرا بندہ اللہ تینوں کدوں سمجھے گا اے انسان رب نو کدوں سمجھے گا ویکھ دے صحیح کھوہ وچ سٹن والے بردہ بنا کے بیچن والے رسیداں لکھ کے دین والے ہر گل دے اندر بے اعتبار بناؤن والے سونے یوسف دیاں شکایتاں تے شکوے کرن والے آج یوسف دے سامنے سوالی بن کے کھڑے یا ایوہ العزیز اے عزیز مصر ساڈے گھر غربتاں دے ڈیرے نے بھوک نے ساڈی بس کرا دتی مسنا واہلنا الضر وجئنا ببضاعة آ تھوڑا جا سامان لے کے آئے ہیں کچھ روئی ہے کچھ پیسے نے تھوڑے پیسے نے آ تھوڑے سامان ہے
آسی تیرے کو لے کے آیا یہ بدلے سانو اللہ دے دے ساڈے تے صدقہ بھی کر دے وتصدق علینا سانو صدقہ بھی دے دے ان اللہ یجزی المتصدقین اللہ صدقہ کرن والیاں نو رب بڑا ہی پسند کردا ہے واہ اللہ اے ویچن والے جو صدقہ پہ منگ دے وتصدق علینا نالے منگ دے پین دے نالے ویندے پین یوسف دے نال بنیامین برابر بیٹھا سارے بندے گریڈ کا کر دیں یار نیر نہیں آ اسی بھی تو یعقوب دے بیٹے ہیں نا یہ بھی یعقوب دا بیٹا نو برابر تخت تے بٹھایا دی سامنے ہاتھ بن کے کھڑے جدو جناب یوسف نے گل سنی کہنے لگے عزیز پیغمبر زادو اے صاحب زادو اے کنانی شہزادو میری گل سنو کنک تے میں تانوں بڑی دیاں گا پہلی واری آئے ادوں بھی بوریاں بھر دتیاں تے لیا کچھ نہیں تسی دوسری واری آئے بوریاں تھوڑیاں پھر بھی بھر دتیاں لیا کچھ نہیں کنک تے تانوں میں ہن بھی بڑی دیاں گا پر ہن مینوں ایک گل دا جواب دینا پائے گا مینوں دسو تے صحیح قال هل علمتم ما فعلتم بيوسف مینوں انہاں تے دسو تانوں پتہ ہے کہ تساں یوسف نال کی کیتا اج جے سامنے کھڑے ہوئے بھی یوسف جے گل کھلی نہیں انہاں تے دسو تانوں پتہ کہ تساں یوسف نال کی کیتا کھڑے سن مصر دے اندر تے تصور کنان دے جنگلاں وچ سابقہ کیسٹ چلن لگ گئی ایک دوے دے منہ ول ویندے پین چہرے تے زردیاں آ گئیاں ساڈیاں ظلماں دیاں کہانیاں بادشاہاں دے درباراں تک پہنچ گئیاں نے اس گل دا عزیز مصر نو کیویں پتہ لگ گیا ایڈیاں ایجنسیاں تیز نے CID بہت تیز ہے اینوں کیویں پتہ لگا اس گل دا تے یا سانوں پتہ یا یوسف نو پتا یا عرشاں والے رب نو پتا ہے عزیز مصر نو کیویں پتا لگ گیا بندے بڑے گویڑی سن کہن لگے یار جدوں دے مصر وچ آیا دوسرے بندیاں نالوں ساڈی عزت بھی زیادہ دوسرے بندیاں نالوں ساڈی خدمت بھی زیادہ دوسرے بندیاں نالوں ساڈا پیار بھی زیادہ کردا یار کتے اے ہوئی یوسف نہ ہووے تے ایک دن کہن لگے یار کوئی عقل دی گل کر یوسف کتھوں آیا یوسف دے ختم ہویا مدتاں ہو گئیاں نے یوسف نو تے گیا دنیا تو بڑا عرصہ ہو گیا یوسف کتے کہنے لگے چلو یار میں اندھیرے تیر سٹنے پتہ لگ جائے گا قالو اِنَّكَ لَأَنْتَ یوسف قرآن دے لفظاں دے قربان جا پکی گل بھی دسی تے سوالیہ انداز بھی قالو اِنَّكَ کیا بے شک تو لا انت یوسف بے شک تو ہی یوسف ہے قالوا انک لا انت یوسف کہن گے سانو تے تو ہی یوسف لگنا ہے جڑے اور سارے دس دے پہن تو ہی یوسف لگنا اللہ نے فرمایا میرے پیغمبر ہون نہیں گل لکونی ہن ساری گل دس دے جدوں رب نے کہا تے ادوں دسنی ہے اونج نہیں دس سکدا پہلی باری کہندے ہو خیر سرا تو کنگیاں بوریاں لے ابا جی نوں کہ پریشان نہ ہو میں تے مصر وچ نہیں جنی دیر تک رب اجازت نہیں دیندا اتنی دیر تک نبی بھی گل نہیں کر سکدا بلکہ اللہ نے اپنے سونے محبوب کے متعلق فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ فرمانے میرا محبوب انی دیر تک نہیں بولدا جتنی دیر تک اسی نہ بلائیے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرا نبی میری وحی دا پابند وحی آوے تے میرا محبوب بولدا انج نہیں بولدا ہن اللہ نے فرمایا میرے پیغمبر بات چھپاونی نہیں دس دے قالوا انک لانت یوسف تو یوسف لگنا ہے جناب یوسف فرماندے نے عزیز مصر نے آکھیا قال انا یوسف وہذا اخی میں یوسف تے آج میرا بھائی آ میرا ماں جایا آ میرا سکا پرا انا یوسف وہذا اخی میں یوسف تے آج میرا بھائی بنیامین بھراواں دے پیراں تھلیوں زمین نکل گئی کم تے بڑا خراب ہویا اساں یوسف تے ظلم بڑے کیتے
یہ تے حکومتاں دا مالک بن گیا، بادشاہ بنیا بیٹھا ہے، ہن پتہ نہیں ساڈے کول بدلے کیویں لگے گا۔ دعا کہن لگیا یار ہور تے ساریاں چھڈ، گل پتہ نہیں پیا لگدا، گل سمجھ نہیں پئی آوندی، اساں بردہ بنا کے ویچیا ہے تے عزیز مصر کیویں بن گیا۔ کچھ کہن لگے سونا بڑا ہے، اپنے حسن و جمال دی بنیاد اتے عزیز مصر بنیا۔ کچھ کہن لگے یار سیاںا بڑا ہے، اپنی عقل دی بنیاد اتے عزیز مصر بنیا۔ جناب یوسف دیاں چیخاں نکل گئیاں، کہن لگے نہ میرے بھائی، نہ میری عقل دا کمال ہے، نہ میری شکل دا کمال ہے، قد من اللہ علینا۔ اے تے عرشاں والے رب دیاں رحمتاں دے کمال نے، اے تے عرشاں والے رب دیاں رحمتاں دے کمال نے، جس نے منڈیاں وچ وکنے والے بردے نو عزیز مصر بنا دیتا ہے۔ اولاد پیغمبر پریشان آل کھڑی کہ ہن کی بنے گا، ہن ساڈے نال کی ہوئے گا؟ اللہ دے پیغمبر نے جواب دیتا یار اے رب دیاں مہربانیاں نال انہو من یتقی و یصبر فَإِنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ۔ جناب یوسف کہنے لگے بھائی جڑا اللہ تو ڈر جائے، جڑا صبر کرے، جڑا صبر کرے۔ اللہ دے پیغمبر نے تیناں سفراں دے اندر اپنے بھراواں نوں گل چتاری کوئی نہیں، دسیا ہی نہیں بھی کی ہویا، تسی میرے نال کی کیتا، گل ہی نہیں چتاری۔ یہ سی صبر، پتہ ہے بھی آئے بیٹھے محسن میرے مہربان آئے کھڑے نے، لیکن ایک لمحہ بھی کوئی ایسا جملہ زبان تے نہیں آن دیتا جہدے نال پیغمبراں نوں کوئی تانا تے مینا مل جائے۔ ساڈے تاں 20 سال نہیں گلاں مکدیاں۔ تو میں گیا سی تو مینوں 5-2 منٹ نہیں دتے، میں گیا سی مینوں کئی نہیں دتی ہے۔ انہاں باتوں بنیاد بنا کے ساری عمر تانے مینے صلح بھی ہو جانے، پھر بھی تانے مینے مار دین۔ ایتھے اتنا کچھ کرتا رب دے پیغمبر نے، ایک لمحہ پر بھی کوئی ایسا لفظ نہیں لیا جہدے نال کوئی شکوا ہو جائے۔ جب اینی گل ہوئی نا تے بھراواں نے پھر اخیر کر دیتی ہے، کہنے لگے قالوا تاللہ لقد آثرک اللہ علینا وإن كنا من الخاطئین وإن كنا لخاطئین۔ اولاد پیغمبر نے بھی اخیر کر دیتی جدوں دیکھیا یوسف عزیز مصر بنیا بیٹھا ہے۔ اج چہرے تے کوئی حسد دی اگ نہیں، اج چہرے دے اوتے کوئی شریکے والی گل نہیں۔ کہن گے قالوا تاللہ لقد آثرک اللہ علینا، کہن گے اللہ دی قسم یوسف اللہ نے تیری شان ساڈے نالوں ودا دیتی ہے۔ تاللہ لقد آثرک اللہ علینا، یوسف اللہ دی قسم اللہ نے تینوں ساڈے تے فضیلتاں دے دتیاں نے۔ تے جدوں بھرا من جان پھر تانے نہیں ماری دے، جدوں بھرا گل من جان تے مینے نہیں ماری دے۔ ادھروں بھرا نے لقد آثرک اللہ علینا، اللہ دے پیغمبر نے فوراً کہ لا تثریب علیکم الیوم، تواڈے چہریاں تے زردیاں کادیاں آ رہیاں نے، تسی پریشان کیوں کھڑے ہو؟ لا تثریب علیکم الیوم، اج تواڈے کولوں میں کوئی بدلہ نہیں لینا۔ یغفر اللہ لکم وہو ارحم الراحمین، کہنے گے میرا اللہ بھی تانوں معاف کر دے تے میں بھی تانوں معاف کر دیتا ہے۔ میرے ساتھی آ چنگے بھراواں نوں معاف کر دندے، چنگے بھرا نبیاں دی سنت ہے، یہ نبیاں دا طریقہ ہے۔ بھراواں کولوں غلطیاں بھی ہو جاندیاں نے، بھراواں کولوں ظلم بھی ہو جاندے نے، بھراواں کولوں وادا گھاٹا بھی بڑا ہو جاندا، پر چنگے بھراواں نوں معاف کر دندے نے تے بھراواں دی عظمت نوں من بھی لیندے نے۔ من لینا چاہیے، جو اللہ نے بتایا کسی رنگ چ ہوئے تے من لینا چاہیے، یہ عزت عظمت ہے۔ ہوں اللہ کا شکر ادا پہ کیسا ماحول بڑھیا۔ جناب یوسف کٹھے ہو کے بیٹھ کے تے گلاں شروع ہو گئی۔ جناب یوسف میرے ابو جی کا گل سناؤ کی حال ہے، میرے باپ دا کی حال ہے، اے میرے ساتھیوں میرا باپ زندگی کیویں گزاردا؟ کہنے لگے یوسف کچھ نہ پوچھ،
باپ دا اللہ تو کبڑا ہو چکیا ہے، اکھاں سفید ہو چکیاں نے، ساڈے باپ نے تے کدے ساڈے نال گل نہیں کیتی، اپنے حجرے چوں باہر نکلدے کوئی نہیں، جدوں آواز پیندی ہے یوسف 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 پیا کردا، جناب یوسف دیاں اکھاں وچ آنگوں دیاں جھڑیاں لگیاں ہوئیاں نے، کہن لگے میرے بھائی ہن جلدی کرو، میرا کرتا لے جاؤ، اذهبوا بقمیصی ھذا، میرا کرتا لے جاؤ، میرے باپ دی اکھاں نال لایا جے، میرا رب میرے باپ دی اکھاں دی بینائی واپس فرما دے گا۔ کرتیاں دے رنگ نے، ادھر کرتا دیکھیا، ایک کرتا یوسف دا ہی کرتا، یوسف دا ہی کرتا، ایک کرتا ویکھیا تے اکھاں دیاں بینائیاں ختم ہو گئیاں، ایک کرتا ویکھیا تے رب او دے نال اکھاں دی بینائی واپس دے رہا۔ تے جناب یعقوب بھی اپنے بچیاں وچ بیٹھے، بچے بھی ماشاءاللہ بڑے، دو تے پوترے 86 87 88، کئی نے آکھیا 300، کسی نے آکھیا 150، ماشاءاللہ پورا بابے دا باغ بھریا پیا، پر بہار بابے دا باغ، سبحان اللہ۔ ایک دن بیٹھے نا، ایک فطرتی بات، جدی مرضی اولاد تابعدار ہوئے، جے بزرگ آدمی ایک گل کری جائے نا ہر ویلے تے او بھی تاں بابا چھڈ بھی دیا کر، ہور بھی گل کدے کر لیا کر، ہر ویلے تم ایک ہی گل دا مطلب ہور گل کردا ہی کوئی نہیں۔ تے جناب یعقوب نو سوائے یوسف والی گل تو ہور کوئی گل چنگی نہیں سی لگی۔ جے کوئی باہروں آیا ہوئے یوسف پتر کدے ویکھیا ہی نہیں ویکھیا، اور یوسف نہیں آیا، اور یوسف دا کوئی بن جائے گا، یوسف میرے لب جائے گا، یوسف دا میری ملاقات ہو جائے گی، او دے نام ہمیشہ یوسف یوسف، تے اولاد بھی کہن گے بابا جی کی تسی پڑھ لیا۔ ایک دن بیٹھے اچانک ادھر مصر میں فصلت العیر ولما فصلت العیر قال ابوہم انی لاجد ریح یوسف لولا ان تفندون۔ اپنی اولاد کو میرے پترو، جے مینوں تسی ایک گل نہ کہو کہ بابا تو 17 72 ہو گیا ہے، بابا تیریاں تے پرانیاں گلاں نے، تے میں تینوں سچی پیا دس، نال مینوں یوسف دیاں خوشبو آ رہیاں نے۔ انی لا اجد ریح یوسف، ادھروں مصروں کرتا ٹردا، ادھروں اللہ دا پیغمبر اپنے بھراواں نوں کرتا دندا ہے، کہن لگے لے کے کون جاوے؟ یہودا کہن لگیا یوسف دا خون آلود کرتا بھی میں دتا سی، میری وجہ تو غم پہنچیا تے ہن خوشخبری والا قمیض بھی میں لے کے جانا۔ ادھروں ٹردا پیا ہے، ہلے قافلہ رواں ہوندا پیا، تے جناب یعقوب کنان وچ نے انی لا اجد ریح یوسف، مینوں یوسف دیاں خوشبو آ رہیاں نے، اج تے انج لگدا ہے میرا یوسف میرے نیڑے نیڑے آ رہا ہے، اج تے مینوں انج لگدا ہے جیڑی ہوا میرے کولوں گزردی ہے، اج مینوں انج لگدا میرے یوسف نال ٹکرا کے آ رہی ہے، میرے یوسف دے جسم نوں چھو کے آ رہی۔ تے اولاد کہن لگی ابا جی اے تہاڈیاں قالو یا ابانا، اولاد کہن لگے قالو تاللہ انک لفی ضلالک القدیم۔ مفسرین نے لکھا جڑے آ اولاد یعقوب نے جملے کہے نے، اے اولاد نو اپنے ماں باپ دے متعلق کہنے نہیں چاہیے۔ پیغمبر رب دا آندا کہ مینوں یوسف دیاں خوشبوواں آ رہیاں نے، جے تسی یہ گل نہ کہو بابا تیریاں پرانیاں گلاں نے، تے اولاد نے وہی گل آکھی، کہنے لگے قالو تاللہ انک لفی ضلالک القدیم، کہنے لگے اللہ دی قسم ہے بابا تیریاں وہی پرانیاں گلاں، بابا تو یہ گلاں چھڑنیاں نہیں، کتھے یوسف؟ مدتاں بیت گئیاں نے، 12 دناں دا سفر دے بقایا، جناب یعقوب علیہ السلام دے چہرے تے حشاشیاں آ گئیاں، رونقاں آ گئیاں، انج لگدا جویں غم دے بدل چھٹ گئے نے۔ جدوں یہودا پہنچیا، اے ابا جی آ یوسف دا قمیض، او میرے ساتھی جدوں بچھڑیا پتراں دیاں نشانیاں لبدیاں نے، ماپیاں دے کی حال ہوندے نے۔ جناب یعقوب نے یوسف دا کرتا پکڑیا ہے، پکڑ کے روندے روندے نے اکھاں تے لا لیا، نالے روئی جاندا یوسف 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 پیا کردا، نالے کرتا اپنی اکھاں نال لایا۔ جناب یوسف نو پتا ہے کرتا اکھاں نال لگے گا بینائی مل جائے گی، جناب یعقوب نو نہیں پتا کہ کرتا اکھاں نال لگے گا تے روشنی آ جائے گی۔ کیویں بنڈ اللہ نے کر دیتی ہے۔ یوسف نو پتا بھی لے جاؤ اکھاں
रोशनी वापस आ जाएगी। जनाब याकूब नूं नहीं पता भी रोशनी वापस आनी है। जनाब याकूब कुर्ता अखां नाल आ गए रोंदे पैने नाले यूसुफ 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 पे करते ने। जदों कुर्ता पासे हटाया रब दे पैगंबर ने अख चमकी दे कहणगे पुत्र मैनूं नजर आउण लग गया है, पुत्र मेरी अखां दी बिनाई वापस आ गई। अब्बा जी तुहानूं मुबारक होण, तुहाडा यूसुफ राज पिया करदा, तुहाडा यूसुफ अजीज मिस्र, तुहाडा यूसुफ पूरे इलाके नूं गल्ला तकसीम करने वाला। उन्हें आख्या कि अब्बा जी नूं लै आओ, अब्बा जी तैयारियां करो चलिए, अब्बा जी तैयारियां करो चलिए। जनाब याकूब ने गल सोचदी है पुत्र जल्दी करो, है पुत्र जल्दी करो, किते ना जुदाइयां विच जान खत्म ना हो जाए, मेरी जिंदगी दे असावां विच एक बार यूसुफ नूं सीने नाल ला लवां, एक बार यूसुफ नूं वेख लवां, एक बार यूसुफ नाल प्यार कर लवां। सारा खानदान तैयार हो रहा, सारा खानदान तैयार, उठां दे समान लद्या जा रहा, सवार हो रहे ने, काबला टुरिया जांदा, किनान वाले नाले रोंदे पए ने अल्लाह दे पैगंबर तुहाडे नाल बरकतां बड़ियां सन, छड्ड के ना जाया जे। ए अल्लाह दे पैगंबर तुहाडे नाल साडीआं बहारां बड़ियां सन, कित्थे जांदे पए हो? जनाब याकूब ने आख्या यार तुसां खिदमत भी मेरी बड़ी कीती, मेरियां गल्लां भी बड़ियां मनियां, अल्लाह तुहानूं अजर देगा। अज मेरा यूसुफ मैनूं लभदा पिया है, मेरा राह न रोकिया दे, जिवें मैनू तंगा ने मेरे यूसुफ नूं मेरियां इन्नियां उड़ीकां होणगियां, ऐ उड़ीकां मुकदियां पईयां ने, मैनू जान दिओ। अल्लाह दे पैगंबर दा काफला आ रहा है, रात दिन दा सफर करदा, जदों मिस्र दे करीब पहुंचे उत्थे रुक गए। सिपाहियां जनाब इत्थे रुक जाया जे। जदों जनाब याकूब ने पूछा की गल बनी, कह लगे अब्बा जी थोड़े इस्तकबाल दीयां तैयारियां हो रही ने, सारियां ही फौजां, सारे महकमे, तमाम वजीर मुशीर, बड़े बड़े ओहदियां वाले, बड़े बड़े मजहबी हवाले नाल, दुनियावी हवाले नाल, सारी दी सारी हुकूमत दे नुमाइंदे आए ने। पहले एक जमात आई, फरमाया मेरा यूसुफ है, नहीं अब्बा जी ये यूसुफ दी भेजी फौज आ रही थोड़े इस्तकबाल वास्ते। इधर पूछा कौन है, ये भी थोड़े इस्तकबाल वास्ते आए। अचानक पिछों यूसुफ दी सवारी निकली। जनाब यूसुफ की जो सवारी निकली तो रंग ही हो रहे। जनाब यहूदा कन विच कहंदे ने अब्बा जी यूसुफ आ रहा है, अब्बा जी यूसुफ आ रहा है। अल्लाह दे पैगंबर ने सवारी अगे तोड़ दी। जदों यूसुफ दे निगाह पई, हुण यूसुफ जवान हो चुके है, 80 साल बीत गए ने, हुण यूसुफ दा रंग ढंग हो रहे। पुछदे आ यूसुफ है, यहूदा कहणगे अब्बा जी आओ जरा सवारी दो यूसुफ है। जनाब याकूब अलैहिस्सलाम सवारी इंज लगदी भी कदम नहीं पटदी, सवारी छड्ड के ते रब दा पैगंबर पैदल टुर पिया, दौड़ पिया। जनाब याकूब मैं यूसुफ नूं जल्दी मिला, यूसुफ दी निगाह पई ते यूसुफ ने भी सवारी छड्ड दित्ती। उधरों यूसुफ दौड़े आ रहा है, उधरों रब दा पैगंबर याकूब आ रहा। अल्लाह दे पैगंबर ने यूसुफ नूं सीने नाल लाया, प्यार कीता ते रब दे पैगंबर ते गशी तारी हो गई। जनाब यूसुफ दी गोद दे अंदर, जनाब यूसुफ दी बुकल दे अंदर बुढ़ड़ा बाप पिया है, जेदी एक एक हड्डी गम दियां दर्दां ने भन छड्डी, जेदे वजूद नूं गमां ने चकना चूर कर दिता। इंज अपनी बुकल विच लैके बैठा है। जनाब याकूब नूं होश आई, फरमाया यूसुफ मेरा यूसुफ मेरा यूसुफ। जनाब यूसुफ अलैहिस्सलाम प्यार करदे नाल सवारी दे बिठाया लाया है। जनाब यूसुफ तख्त ते बैठे नाल जनाब याकूब नूं बिठाया, नाल अपनी माई नूं बिठाया, खाला नूं बिठाया। बाद मुफस्सिरीन लिखदे ने कि माई नूं बिठाया, बाद लिखदे ने कि माई फौत हो चुकी, खाला नूं बिठाया, खाला भी मां दी मंजिल उत्ते। बाद कहंदे नहीं मां नूं मौत ही नहीं सी आई। जनाब याकूब भी बैठे न, जनाब याकूब अलैहिस्सलाम दी आलिया मोहतरम भी बैठियां ने, सामने 11 भाई खड़े ने। जनाब यूसुफ अलैहिस्सलाम ने ताज पा के तख्त पे बैठे। जनाब याकूब भी झुकदे पे ने, 11 भरा भी झुकदे पे। मेरे अल्लाह तेरिया कुदरतां दे कुर्बान है। इन्नी राई तो आहदा अशरा कौकबन वशम्स वल कमरा राई तो हुमली साजिदीन। ते जदों 11 भरा सजदे विच चले गए, बाप भी
سجدہ کردا پیا تے مائی بھی سجدہ کردی پئی. اللہ دے پیغمبر نے آکھیا ابا جی یا آباتی ھذا تعویل رؤیا من قبل قد جعل ربی حقا وقد آسن بی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہو هو العلیم الحکیم. کہنے لگے ابا جی آ میرے خواباں دی تعبیر ھذا تعویل رؤیا. ابا جی آ میرے خواباں دی تعبیر ہو رہی اس رب دے میں صدقے جاواں جس رب نے میرے تے احسان فرمایا مینوں جیل وچوں کڈ کے عزیز مصر بنایا تھانوں جنگلاں وچوں اٹھا کے تے شہر وچ پہنچایا. اے اس رب دیاں رحمتاں نے اس رب دا شکر ادا کریے. انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین. جناب یعقوب کچھ عرصہ اس مقام تے رہ کہنے لگے پتر میرا آخری وقت قریب آ رہا میں چاہنا جتھے میرا دادا جتھے میرا باپ جتھے میرا کنبا قبیلہ مدفون ہے میں اتھے جاواں. جناب یعقوب نو جناب یوسف نے ودا کر دتا. 7 سالوں تو بعد جناب یوسف ول بھی موت دے پھیرے پہ رہے نے. میرے ساتھیا چاہے انسان کتنا بڑا عظیم ہوئے مذہب دے حوالے نال کتنا بڑا ہوئے دنیا دے حوالے نال اے رب دا نظام کل نفس ذائقۃ الموت. جناب یوسف بیٹھے نے اپنے اللہ نال گلاں پہ کردے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین. اے عرشاں والیا ربا دو چیزاں تو مینوں بغیر منگن تو عطا کیتیاں میں سوال نہیں کیتا یا اللہ میں منگیاں نہیں تو مینوں دے دتیاں نے. رب قد آتیتنی من الملک اللہ تو مینوں بادشاہی دتی میں منگی نہیں. وعلمتنی من تعویل الاحادیث اللہ تو مینوں خواباں دی تعبیر دا علم دتا میں تیرے کو منگیا نہیں. اللہ تو ہی میرا وارث انت ولی فی الدنیا والآخرہ اللہ تو ہی تے میرا سہارا ہے. اللہ کل قیامت دے دن بھی تو ہی میرا سہارا ہے. اللہ میری دعا ہے توفنی مسلما والحقنی بالصالحین. اے میرے اللہ جدو مینوں موت آوے بحیثیت مسلمان موت آوے توفنی مسلمان اللہ مینوں بحیثیت مسلمان موت عطا کر. اللہ مینوں نیک بندیاں دے صالح بندیاں دا ساتھ عطا کر دے. والحقنی اے عرشاں والے رب اپنی رحمت نال نیک بندیاں نال مینوں ملا دے. اللہ مینوں موت دینے اس حیثیت وچ کہ میں مسلمان ہوں. اتنا کچھ ہویا اللہ نے انہیں اقتدار دیتے تے نبی دے دل وچ ہجے بھی خوف تے مومن بندے دے ہر ویلے اے خوف دل وچ رہنا چاہیے. مشیت الہی تو بندے نو ہر وقت ڈرنا چاہیے. اللہ جدو موت آوے بحیثیت مسلمان موت آوے. اللہ دے سونے محبوب نے اپنے صحابہ میں دعا سکھائی. سرکار نماز جنازہ دے اندر دعاواں پڑھیا کرتے سن. اے جنازے دی دعاواں یاد کریا کرو. اے بریلوی بھابی دیوبندی دی گل نہیں ہے. اے اللہ دے سونے نبی دی سونی تعلیم دی گل ہے. سرکار کو جو مسنون دعاواں نے آپ بھی یاد کریے اپنے بچیاں بھی یاد کرائیے. اللہ دے سونے محبوب علیہ الصلوۃ والسلام جنازے تے دعا پڑھیا کرتے صحابہ نو سکھایا کرتے. سرکار اللہم من احییتہ منا اللہ دے پیغمبر دے وجود جا رہا ہے. اللہ دے سونے ماں اللہ دے پیغمبر جناب یوسف علیہ الصلوۃ والسلام نو اٹھا کے لے جا رہے ہیں. رب دا نبی دنیا تو رخصت ہو چکیا. دریا نیل وچ داخل ہوئے پانی پھٹدا جا رہا. درمیان وچ جا کے جناب یوسف دی قبر بن گئی. جدوں ساتھی باہر نکلے تے پانی رل مل گیا.
کسے نو نہیں پتا یوسف دی قبر کتھے. جناب موسیٰ کلیم علیہ السلام دا دور آیا. جناب موسیٰ کلیم نو اللہ نے حکم دیتا ہے یوسف نو تے دریا وچوں کڈ کے یوسف نو اس قبر تو اس مقام تو نکال کے نبیاں دے علاقے وچ لے جا, فلسطین دے علاقے وچ لے جا. جناب موسیٰ کلیم فرمائے کسے نو پتا ہوے یوسف دی قبر کتھے. واہ اللہ, جے حکم دیتا سی دس بھی دینا سی اپنے نبی نبی قبر اتنے, دسیا نہیں. یوسف دی قبر کئیاں دا کم سارنا سی رب نے, کئیاں دا ہور نہ پتہ لگنا سی. فرمایا کسی نو پتا ہوے یوسف دی قبر کتھے. پورے بنی اسرائیل ایک ضعیف المرمہ بوڑھی مائی کہہ لگی اللہ دے پیغمبر مینوں پتا یوسف دی قبر کتھے. کہہ لگے بی بی ذرا جلدی دس یوسف دی قبر کتھے. کہہ لگی اونی دیر تک نہیں دسنی جنی دیر تک میری گل پوری نہیں ہوندی. بی بی تو کی منگنا چاہنی ہے؟ کہہ لگی میں منگنا یہ چاہنی ہاں کہ میرا رب مینوں بخش کے معاف کر کے میرا رب مینوں جنت عطا کر دے. جناب موسیٰ کلیم نے بی بی اللہ تینوں جنت دے گا, مینوں دس یوسف دی قبر کتے. جناب موسیٰ کلیم نو بی بی لے کے ٹر پئی. کہنے لگی اللہ دے پیغمبر ایتھے یوسف دی قبر ہے. اللہ دے پیغمبر دے پیر لگے پے, پانی پاسے ہٹ گیا, وچوں صندوق نکالیا تے لیا کے فلسطین دے علاقے دے اندر جناب یوسف نو بھی دفنا دیتا ہے. واہ میرے مولا, گل نبیاں دی نال قبراں دی ہون لگ پے. اللہ نبی دفن کیتا جا رہا ہے. اللہ یہ سانو تانوں دسیا کملیو اے دنیا انج نہیں رہنی. ہر بندے نے جانا, جاؤ ایڈے بڑیاں ہستیاں والے نہ رہے تے اسی کتھوں رہنا. اللہ مالک الملک کی گل مکائی نے اس وہ ایپ سنا کے بات ختم کرنا ٹائم بھی نکل گیا. انہیں سارے چیڑے مکا ساری گل دس کے جناب یوسف دی دعا تو بعد اگلی آیت ہے تو تھوڑا کم بھی کریا کرو, آپ بھی جا کے قرآن کا کھول لیا کرو کدے کدے. ہوں تھی میرے کو 5-6واں جمعہ سن لیا جناب یوسف متعلق, ہوں گھر جا کے سورہ یوسف کا مطالعہ بھی کریا جائے. مولوی نے گلاں کو صحیح دسیاں نے کہ ایویں ٹال مٹول ہی کریے. ہوں ساری گل بیان کر کے نا ہوں اللہ اپنے نبی نو مخاطب نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ذالک من انباء الغیب نوحیہ. اللہ فرماندے نے میرے پیغمبر یہ ساریاں غیب دیاں خبراں نے. ذالک من انباء الغیب نوحیہ الیک وما كنت لديهم اذ اجمعوا امرهم وهم يمكرون. اے میرے نبی یہ ساریاں غیب دیاں خبراں نے جڑیاں اساں تانوں دسیاں نے. یہ ساریاں غیب دیاں خبراں اسی تانوں دسیاں. اے میرے نبی اس ویلے تسی اوتھے موجود نہیں سو. وما كنت لديهم پیر کرم شاہ بیلوی نے کیتا ترجمہ سونے تسی اس وقت اتنے موجود نہیں سو جدو انہوں نے ساری سازش تیار کی تھی. یہ ساریاں گلاں ساڈے عبرت واسطے ساڈے سمجھن واسطے, یہ صرف کن رس نے دکھیاں بندیاں دیاں دکھیاں بھریاں کہانیاں. دکھیا بندہ اپنے دکھاں نو ویکھ کے روندا, دکھیا بندہ اپنے دکھاں نو روندا, اپنے جدائیاں نو روندا. اللہ دا قرآن مطالبہ کردا کہ تسی یہ سورت پڑھ کے میرے پیغمبر دی سیرت پڑھ کے اپنے اندر تبدیلی لے کے آؤ. میرے بھائی ہر پاسوں ہٹ جاؤ, ہر پاسوں کٹ جاؤ, عرشاں والے رب دے نال اپنی لو لگا لو جس رب نے تھانوں سونا محمد عطا فرمایا. ایڈا وڈا احسان. اج ربیع الاول دی ماشاءاللہ پہلی تاریخ ہے. اگلا جمعہ انشاءاللہ ولادت مصطفیٰ دے حوالے نال ہوئے گا. اور انشاءاللہ تعالی اے ہن اگے دا جناب یوسف دیاں گلاں سنیاں نا, ہن اپنے سونے نبی دیاں گلاں سنیاں جے دے نال ساریاں بہاراں نے, جے دے نال ساریاں عزتاں نے, جے دے نال سارے مقام نے, جے دے نال ساریاں بہاراں نے. اودے ہن گل سننی انہاں دا تذکرہ سننا. اگلا جمعہ انشاءاللہ ہوئے گا ولادت مصطفیٰ دے حوالے نال. میری ترتیب سیرت نبی دے حوالے نال یہ ہوندی ہے کہ پہلے میں درود پاک دے حوالے نال گفتگو کرنا کہ اس ہستی دا تذکرہ ہونا جس ہستی نو اللہ نے سارے جہان اور افضل تعالیٰ بنایا. دوسرا جمعہ ہوندا سی انتظار مصطفیٰ دے حوالے نال. ہن جمعے دی ترتیب کچھ ہٹ گئی ہے. اگلا جڑا جمعہ وہ آ رہا 8 تاریخ یعنی ربیع الاول دی 8 تاریخ اس دن ہونی تے انشاءاللہ ولادت مصطفیٰ دے تذکرہ ہوئے گا.
تے اگلا جمعہ جڑا وہ پھر لیٹ ہو جانا، 2 دن پہلے 12 ربیع الاول آ جانا، تو انشاءاللہ اس اگلا جمعہ وفات مصطفیٰ تے انشاءاللہ گفتگو کرنی ہے۔ یہ دونوں جمعے اس تو اگے انشاءاللہ سیرت النبی دے پروگرام بڑے دلچسپ چلنے ہیں، جمال مصطفیٰ، برکات مصطفیٰ، کمال مصطفیٰ، انشاءاللہ ایک سیریز کا مضمون دی اللہ دی رحمت نال یہ انشاءاللہ سنانا ہے۔ ایویں جڑ کے آپ بھی آنا، احباب بھی لے کے آنا، آمنہ دے سونے یتیم دی عظمتاں دے ترانے، امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شان دیاں اور عظمت دیاں باتاں اور انہیں سونیاں سونیاں میٹھے میٹھے تذکرے انشاءاللہ جنہاں